تے اما جی عائشہ دے کر لے آندا جاندا ہے۔ اگلے ہی دن نبی پاک نے غسل کیتا ہے تے مسجد نبوی دے منبر تے آ کے آقا بیٹھ جاندے نے تے اعلان کر دیتا جاندا ہے۔ مسجد نبوی صحابہ نہ کجا کج پری ہے۔ آقا فرماندے نے اگر میں دنیا دے اندر رہ کے کسے نو دکھ دیتا ہوئے تے اج میں محمد کولوں دنیا دے اندر ہی بدلہ لے لو، میں محمد آخرت دے اندر بدلہ نہیں دے سکاں گا۔ ہائے ہائے، آخری صف دے وچوں حضرت عکاشہ رضی اللہ تعالیٰ عنہ اٹھے، آندے نے سونیا میں تواڈے کولوں بدلہ لینا ہے۔ اے گل کی ہے سونیا، تساں بدر دے میدان دے اندر صفاں سیدھیاں کردیاں مینوں ایک سوٹی ماری سی تے آقا فرماندے نے عکاشہ اگے آ جا، آ کے اپنا بدلہ لے لے۔ سوٹی پکڑا دیتی جاندی ہے۔ نبی دے صحابہ آندے نے اے کیڑے صحابہ نہیں جنہ کدی میرے پیغمبر دا تھوک بھی زمین تے نہیں ڈگن دیتا، جنہ میرے پیغمبر دا وضو دا پانی زمین تے نہیں گرن دیتا۔ اج میرے پیغمبر دی کمر تے سوٹی وائی دی کیویں ویکھن گے؟ تے حضرت عکاشہ کول آئے، آ کے آندے نے سونیا جدوں میں تسی مینوں سوٹی ماری سی میری کمر ننگی سی تے سونیا تسی بھی اپنی کمر ننگی کر لو۔ میرے پیغمبر نے اپنی پشت تو کپڑا تاں کر دیتا ہے، اپنی کمر تو کپڑا تاں کیتا ہے۔ فرمایا عکاشہ اونجی سوٹی مار لے جویں میں محمد نے تینوں ماری سی۔ تے صحابہ نے اکھاں بند کر لیاں نے۔ عکاشہ نے قریب آ کے سوٹی توڑ دیتی ہے تے اپنے ہونٹاں نوں نبی دی مہر نبوت رکھ دیتا ہوئے۔ اللہ حق اللہ، عکاشہ کی کیتا ہی اے سونیا پتہ نہیں پھر موقع ملنا سی کہ نہیں۔ میں سوچیا اینا ہونٹا نہ تواڈی مہر نبوت نو ویکھ لواں، کل قیامت نو اینا ہونٹا نہ تیری مہر نبوت نو چوم لواں تے اینا اکھاں نہ تیری مہر نبوت نو ویکھ لواں، کل قیامت نو اینا ہونٹاں دے اوپر جہنم دی اگ حرام ہو جائے گی۔ اللہ میرے پیغمبر نے آخری نماز 10 ربیع الاول تے ظہر دی نماز پڑھائی ہے، بلکہ راتی میں پڑھ رہا سا بعض علماء نے کہا نبی علیہ السلام نے مغرب تے عشاء دی نماز آخری پڑھائی ہے۔ 10 ربیع الاول مغرب یا عشاء دی نماز آقا نے آخری پڑھائی ہے۔ اس تو بعد میرے پیغمبر حجرے چوں باہر نہیں آئے۔ گنی ربیع الاول 10 تے 10.5 ربیع الاول کی ہوندا ہے؟ چندہ کٹھا کرنا شروع کر دیندے نا، گڈیاں کھلار کے اگے پلیٹاں لے کے بچے کھلوتے ہون گے، اے جی چندہ دیو، کی کرنا ہے؟ گلیاں سجاڑیاں۔ اللہ حق اللہ، تینوں جشن سوچدے نے نبی دی ازواج تے نبی دے اصحاب تے غماں دے پہاڑ ٹوٹ گئے نے، تینوں جشن پہ سوچدے نے۔ بہرحال آقا علیہ السلام اگلے دن صبح ہوندی ہے 11 ربیع الاول ہوئی ہے، میرے پیغمبر نو غسل کروایا جاندا ہے تے آقا علیہ السلام غسل کر کے وضو کر کے مسجد چوں لگدے نے تے میرے پیغمبر تے گشی تاری ہو جاندی ہے، آقا اوتھے ہی زمین تے گر جاندے نے۔ پھر ہوش آیا، آقا پوچھدے نے نماز ہو گئی ہے؟ اے نہیں سونیا صحابہ تہاڈا انتظار پہ کر دینے۔ تے پھر وضو کروایا جاندا ہے، پھر میرے پیغمبر تے گشی تاری ہو جاندی ہے، آقا زمین تے گر جاندے نے۔ پھر وضو کروایا جاندا، 3 مرتبہ ایسا ہویا ہے تے تیجی مرتبہ آقا نو ہوش آیا تے آقا فرماندے نے ابو بکر نو کہو میرے مصلے تے کھڑا ہو کے جماعت کروا دے۔ صحابہ آندے نے اس تو بعد اسی نبی پاک دا چہرہ نہیں دیکھیا، بلکہ صحیح البخاری دی حدیث آقا فرماندے نے مروا ابا بکر فلیصلی بالناس۔ یہ بھی وفات تو ایک دن پہلے دی روایت ہے۔ آقا علیہ السلام تو بیمار اینے ہو گئے کہ جسم جڑا اللہ کرتے کمزور ہو گیا ہے تے آقا اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دی گود دے اندر سر رکھے ہے تے آندے نے عائشہ مرو ابا بکر فلیصلی بالناس، کدوں کیا ہے؟
بلال نے اذان دیتی ہے تے نبی پاک دے حجرے اما جی عائشہ دے حجرے دے کول آ کے اوے حجرہ بھی کیڑا ہی ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ میرے بلال حجرے دی باری دے کول آ کے آندے نے سونے الصلاۃ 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 نماز دا ٹائم ہو گیا ہے تے حضرت آقا فرماندے نے عائشہ بلال نو کہہ دے مرو ابا بکرن فلیصلی بالناس ماں جی عائشہ فرماندی ہے سونیا میرے بابے ابو بکر دا دل بڑا نرم ہے دل بڑا ملائم ہے انہاں دے کولوں تواڈے مصلی تے نہیں کھلوتا جانا آقا پھر فرماندے نے مرو ابا بکرن فلیصلی بالناس اما جی عائشہ نے پھر یہی گل کیتی ہے سونیا میرے بابے کولوں تواڈے مصلی تے کھڑا نہیں ہویا جانا آقا تیجی مرتبہ پھر کیا مرو ابا بکرن فلیصلی بالناس ماں جی پھر ہی جواب دیتا ہے آقا فرماندے نے عائشہ میں نہیں کہہ رہا عرشاں دا رب کہہ رہا ہے عرشاں دے رب نو تیرے بابا تو علاوہ میرے مصلی تے کوئی اور وارا ہی نہیں کھاندا عرشاں دا رب چاہندا ہے کہ میرے مصلی تے ابو بکر صدیق کھلوئے تے 27 نمازاں میرے ابو بکر نے نبی پاک دے مصلی تے آقا دی زندگی دے اندر پڑھائیاں نے پھر کیا کس ٹائم حدیث یاد آئی فرمایا سونیا میری 3 خواہشاں نے پہلی سونیا بیٹی میری ہوئے نکاح چ تواڈے ہوئے آقا فرماندے 3 دن ریشم دے رومال چ نا جبریل تصویر لے کے آندا رہا تو میں رومال کھولنا ہاں تو جبریل اگے وینا اما جی عائشہ دی تصویر ہوندی سی جبریل آندا سی سونیا اے تواڈی دنیا چ بھی بیوی ہے تے آخرت چ بھی بیوی تے آج کالی زبان والا بولے کہے عائشہ تو فی النار عائشہ جہنمی استغفر اللہ معذن اوے آخرت چ بیوی تو مراد کی ہے سونیا جتھے تسی ہوو گے آخرت چ بیوی بھی تواڈے نال اوتھے ہی ہوئے گی یعنی میرے پیغمبر نو تے نہیں استغفر اللہ معذلہ جہنمی کہہ سکدے تے اما جی عائشہ دی آڑ لے کے کیا جا رہے ہیں تے دوجی خواہش سونیا مال میرا ہوئے اشارہ تواڈا ہوئے تسی کہندے جاؤ میں اللہ دی راہ چ دیندا جاواں تے تیسری فرمایا سونیا چہرہ تواڈا ہوئے اکھاں ابو بکر صدیق دیاں ہو تے اللہ نے تینوں ہی پوریاں کیتیاں تینوں ہی پھر میں کیوں نہ کہواں تیجی کتے پوری ہوئی ہے ہجرت دی رات ابو بکر دی گود نبی دا چہرہ نبی دا سر جو دل چاہے او مل جاوے صدا کریے تے انج کریے جو دل چاہے او مل